جے منہ وچ زبان ہے تاں بولو وے لوکو، جے منہ وچ زبان ہے تاں بولو وے لوکو، تے تقدیر اپنی کو گولو وے لوکو، جے منہ وچ زبان ہے تاں بولو وے لوکو، جے اج نہ الیسو تاں کداں الیسو، جے حق نہ کھسیسو تاں کیویں نبھیسو، جے اج نہ الیسو تاں کداں سچیسو، جے حق نہ کھسیسو تاں کیویں نبھیسو، جے سر کوں جھکیسو تاں کھلے جھلیسو، جے کھلے جھلیسو تاں ذلت مڑیسو، میڈے تھل دے واسی کرو خود شناسی، ساڈی سدھ نہ لاسی کوئی بھی سیاسی، ساڈی سدھ نہ لاسی کوئی بھی سیاسی، سیاست دے ٹولے دو غیلا نہ دیو، ہوا دے انجھولے دو غیلا نہ دیو، سیاست دے ٹولے دو غیلا نہ دیو، ہوا دے انجھولے دو غیلا نہ دیو، او مذہب دے اولے دو غیلا نہ دیو، تے رنگین چولے دو غیلا نہ دیو، اے فصلی بٹیرے وڈے ہن لٹیرے، سروں خیر خواہ ساڈے کہنی وڈیرے، سروں خیر خواہ ساڈے کہنی وڈیرے، اور تساں سدھے لوکو نہ خود کو ونجاوو، شریفو نہ خود کو پے احمق سڈاوو، تساں سدھے لوکو نہ خود کو ونجاوو، شریفو نہ خود کو پے احمق سڈاوو، نہ بن جھومری کہیں دے جلسے سہاوو، جے تھی سگدا ہے تاں منہوں سچ الاوو، جے سچ سن کے کہیں کو پیا لگے کھارا، وے لوکو تساں اوندا مارو نہ نعرہ، وے لوکو تساں اوندا مارو نہ نعرہ، اور خبردار تھی وہ سیاست کو سمجھو، خبردار تھی وہ سیاست کو سمجھو، نفاقت کو چھوڑو رفاقت کو سمجھو، تساں آپ خود اپنی طاقت کو سمجھو، جے کو ووٹ دیو اون آفت کو سمجھو، ہے ٹھپے دے قابل او چہرہ پہچانو، تہاڈے جو حق دا ہے غاصب سنجاڻو، تہاڈے جو حق دا ہے غاصب سنجاڻو، اور جے منو تاں میڈی پیغام آہدا پیاں، جے منو تاں میڈی پیغام آہدا پیاں، مخاطب ہے ساری عوام آہدا پیاں، جو بن کے نہ رہو غلام آہدا پیاں، اخیری اے واجد سلام آہدا پیاں، کرو اپنے ہتھیں دا جھنڈا دراز اج، کرو اپنے ہتھیں دا جھنڈا دراز اج، اٹھاؤ حق دی خاطر سبھے یک آواز اج، اٹھاؤ حق دی خاطر سبھے یک آواز اج۔